اگے ہتھ نپ کے تینوں آکھیا ہاں، میرا نکھڑ کے لگنا جی نہیں۔ ہتھ نپ کے تینوں آکھیا ہاں، میرا نکھڑ کے لگنا جی نہیں۔ بھاویں پٹھیاں نال توں کوہندا رہیں، کدی سمرن کرنی سی نہیں۔ تے کوڑے پیار دے لارے لا لا کے، قاسم، کوڑے پیار دے لارے لا لا کے کنج آہدا ہے گھبریں نہیں۔ او دل تروڑ کے پچھدا ہے کی ہویا، مینوں توں دس ہویا کی نہیں۔ تاڑی، تاڑی، تاڑی۔ Thank you. تاڑی، تسی ایندا حق نہیں رکھنا، کیونکہ تسی نا راوی دے بندے ہو تے تہانوں پتہ ہے بھئی دھی بھین دا حق کوئی نہیں رکھدا۔ ایہہ سٹ جھل کے وی شعر سنایا۔ لیکن گل سنو کہ ہتھ ہتھ چ دے کے ہتھ نہ کر۔ اسی ہتھ دی گل کیتی ہے نا، میری وی ہتھ دی گل سنو۔ ہتھ ہتھ چ دے کے ہتھ نہ کر، ہتھ پھٹن تاں ہتھ نہیں لبھدے۔ اوئے ہتھ ترکڑے رکھ، ایویں لائے غرضائی اچ، ہتھ چھٹن تاں ہتھ نہیں لبھدے۔ تے پوے ہاٹھ اچ لوڑ تے ہتھاں دی، ہتھ کھٹن تاں ہتھ نہیں لبھدے۔ او بھائی قاسم، ٹنڈیاں ہو ویندیاں ہن، ہتھ ترٹن تاں ہتھ۔ مہربانی پیر قمر۔ مہاراجہ شکھانہ۔ قاسم۔ مشاعرے دی جان۔ گل سن کے قاسم، گل ایہہ ہے، توں ایڈا سچا بندا پیا، میں تینوں آکھدی آں کہ جیویں شام دے ویلے سورج دا رنگ ہو ویندا زرد ہمیشہ، جیویں شام دے ویلے سورج دا رنگ ہو ویندا زرد ہمیشہ، جیویں پوہ دی وا دا ہر جھولا ہو ویندا سرد ہمیشہ۔ اتے توں تے سمرن اپنیاں سنگتاں دا، توں تے سمرن اپنیاں سنگتاں دا رکھی ودے او پرد ہمیشہ۔ او کدی پچھیا ای تیرے سینے وچ کیوں ہوندا ہے درد ہمیشہ؟ میں دسیا نا درد کیوں ہوندا۔ ایہہ مینوں بڑا پتہ کہ ماشی کیوں ہوندا۔ میں دسے نا، میں شاعر ہاں۔ نماشی درد کیوں ہوندا، ایہہ مینوں بڑا پتہ۔ ساری میں کیا شعر سناواں۔ اک لفظ ایسا کہ ہوندا درد ہمیشہ پیدا کرن والی قسم تماش بینی دی رکھ۔ تھوڑے مشاعرہ پڑھ۔ دو دوہڑے پڑھنے۔ صرف دو دوہڑے۔ قاسم سناوے نہ سناوے، میں تہانوں اک دوہڑا سنانا چاہنی آں۔ میری زندگی دا ایہہ، میرے حالات ہن، ایہہ صرف اک دوہڑے دے وچ میں تہانوں بیان کرنا چاہنی آں کہ اللہ کرے تے ڈنگ پرتی ویندے، نہیں راہندی قسمت کھوٹی۔ اللہ کرے تے ڈنگ پرتی ویندے، نہیں راہندی قسمت کھوٹی۔ جٹ وقت بھمندڑے پھوڑ چھڑیندا اے، ہن پھٹ پھٹ ویندے جوٹی۔ اج ہر کوئی سمرن سلام کریندا اے، اج ہر کوئی سمرن سلام کریندا اے، میرے بخت دی ویکھ کے چوٹی۔ او جداں بھکھ آئی منگیا ای کوئی نہیں دیندا، اوداں میں مجبور نوں روٹی۔